ناشاد نصیب کو بھاگ لگن ساڈے ویڑے آ ساڈا حج تھی وے حمد و صلاۃ کے بعد معزز سامعین و حاضرین اللہ تعالیٰ قرآن کے اندر ارشاد فرمائے والضحا محبوب میں کو قسم ہے تیرے چمک دے چہرے واللیل اذا سجا محبوبہ میں کو قسم ہے تیجیاں انہاں پیاریاں زلفاں دی جڑے ویلے تو دھاں تے کنگھی کر دے ایک گھنگریالے وال بنے نے تے ہوا دے اندر انہاں کو سکے نے سونیا جڑے ویلے تو اے ہوا لویندا کھڑا ہونے نا زلفاں سکے کھڑا ہونے ایک ایک وال دے وچ میں رب دی قدرت تے نظارے ہونے سونیا تو تا سکا ہونے تے مصروف ہونے اساں تیرے جلوے دیکھنا چاہیے ما ودعک ربک وما قلا اللہ فرمائے سونیا تیرے رب تے کوئی چھوڑا کہ نہیں تیرے رب تے کو آنج نہیں کیتا تیرے رب تے ناراض نہیں تھیا این آیت تا این صورت تا شان نزول ہے کچھ دی وحی دا سلسلہ منقطع تھی گیا سلسلہ بند تھی گیا حضور دی بارگاہ دی اندر جبریل امین آمن بند کر دیتا وجرے لوگ نا تو کو پتہ ہے ہر دور دے اندر آندے پہن ٹھرن والے بندے ہی ہونے تے بسم اللہ دے نال آپ کو جناب والا بخت والے سن والے لوگ ہی ہونے پہ اے بسم اللہ دے ویلا ہر دور وچ بسم اللہ دے لوگ ہی آندے پہن ویلے والے انہاں ول گالی شروع کر دتی انہاں کے ڈٹے وے اے چاندنی دی چمک دمک چاندنی دی گال بات ہے جبریل آندا پیغام گھن آندا نبی کنو ول پیغام گھن ویندا والا رب دے سنی ہے چاندہ اڈو ہون دو گالی مک گئی ہے جبریلی رس گئے رب بھی رس گئے ہون نبی کو وحی آمن بند تھی گئی ہے اللہ قرآن دی ہی حصورت بھیجتے اللہ کفار دے منہ دے تماچا مارتے اللہ اعلان کیتے اللہ فرمائے سونیا والضحا میں کو تیرے چمک دے چہرے دی قسم ہے واللیل اذا سجا میں کو تیرے کالیاں زلفاں دی قسم ہے مولا قسم چاہتے کیا دے سامنا چاہنے اللہ فرمائے میں دنیا کو دے سامنا چاہنا ما ودعک ربک وما قلا تیرا رب تیرے کنو انجی کا نہیں تھیا تیرا رب تیرے کنو رنجی کا نہیں تھیا ولل آخرت خیر لک من الاولا سونیا سن والا کو سن دے لیکن دیکھ گنے جو جو زمانہ بددا سی تے محمد دا ذکر مرد نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی والا سوف یعطیک ربک فترضا اللہ فرمائے سونے میں رب تے کو ان قریب اتنا عطا کرے ساں اتنا عطا کرے ساں اتنا عطا کرے ساں کہ تو میں رب دے ہوتے راضی تھی ویسے اور حالانکہ گال ادھر بڑے عجیب ہے توجہ کرائے میں آنے پاسے ہر بندہ یہ چاہ دینا کہ رب سارے ہوتے راضی تھی یہ میں نا اچھا اپنی کوئی اوقات ہے جو آپ رب ہوتے راضی تھی نا بابا اساں تو اوے راضی ہیں رب کو ساری رضا دی لوڑی کہنی اساں ہر حال جو ذات راضی ہیں جڑے حال رکھے لیکن اساں یہ چاہنے ہیں مولا اساں تیرے عاجز بندے ہیں تیری مخلوق ہیں تیرے سامنے ساری حیثیت اوقات کیا ہے بس تو سارے ہوتے راضی تھی ون تیری رضا سب کو مطلوب ہے لیکن ذرا ہن توجہ کرا ہے آدم نبی کنو گھن کے این دم تک جڑے انسان دے مردی دروازے تے ونو تے اودے کنو ون دے پوچھو چا تیری زندگی دا مقصد کیا ہے لب لباب کیا ہے کائنات تے تیرے آمن دا عبادت کیتی ہے عبادت تا دین دی خدمت کیتی ہے دین دی خدمت تا یار شہید کیوں کہنی اودے کنو پوچھو تو میدان جنگ وچ گئے تے تلوار چاہتی ہے تے ہتھیار چاہتے تے کافر نال لڑائی کیتی ہے جنگ کیتی ہے حتیٰ کہ اپنی جان قربان کی تھی مقصد کیا ہے جنگ لڑے کیوں ہوئی اپنی جان کیوں پیش کی تھی وہی وہ جواب دے سی میں یہ چاہنا میرے ہوتے خدا راضی تھی تو میرے پاک نبی سینے پیارے غلاموں آدم نبی کو اللہ نبوت کا تاج پوائے رسالت کا تاج پوائے اللہ پوری کائنات کا ابا بنائے جڑے میرے دنیا دے اوتے بھیجے اللہ فرمائے آدم ون میں تے کو جنت تے وچوں دنیا دے اوتے بھیجے دا پیاں پوری کائنات کا مالک تے کو بنے دا پیاں جتنے نبی آسن سارے تیری اولاد چو آسن جتنے
جتنے رسول آسن سارے تیری اولاد چو آسن، جتنے ولی آسن سارے تیری اولاد چو آسن۔ آدم میری پشت اندر میری ہزارہ تعداد کے اندر مخلوق کریے، ہزارہ قسم کے لوگ کرن تھے، انہاں وچ کچھ پاک ہیں کچھ پلیت ہیں، انہاں گوان دنیا دے اتے باہر بھیج جنت پاک لوگاں دے رہن دی جگہ ہے۔ وقت ویورا کبھیا نکھیڑا کیتیا، جڑے پاک ہیں انہاں کو علیحدہ چکر، جڑے پلیت ہیں انہاں کو علیحدہ چکر۔ بل میں ایک دی میدان محشر دا بنا گا پیاں، ان دے اندر حق تے باطل دا فاصلہ چکر سان، میں ہر بندے دا نام اعمال چکر سان، جڑے لوگ پلیت سن، جنہاں دی اصل پلیت سی، جنہاں دا دل پلیت سی، جنہاں دا کردار پلیت سی، انہاں کو جہنم دے حوالے کرے سان۔ اے آدم جڑی تیری اولاد دے وچوں پاک لوگ سن، جنہاں دی اصل پاک سی، جنہاں دی نسل پاک سی، جنہاں دا دل پاک سی، جنہاں دا کردار پاک سی، بل تیرے صدقے مٹھے محمد دے صدقے میرا بھی انہاں کو جنت عطا کر۔ اے فیصلہ قیامت علیہ تھیم ہے، حالی دنیا پہ بن کے اپنی اولاد دے تشہیر دنیا دے ہوتے کر۔ آدم نبی کائنات دے آگان ابو جناب والا اپنا وقت پورا پا کرنن، جڑے ویلے قوم آپ کول ٹرتی ہوئے، قوم آدم سوال کیتے لج پالا اتنا عرصہ جو گزاری اللہ تے کو جنت دے وچ دنیا تے بھیجا ہے، 300 سال رکھے رب کو منیدا رہ گئے، روندا رہ گئے، وجہ کیا ہے؟ آپ نے فرمایا میرا مقصد ہی ہوا میرے اوپر خدا راضی تھی تو، میرا مقصد ہی ہوا میرے اوپر خدا راضی تھی تو۔ آپ کی اولاد کے وچوں حضرت ادریس نبی دیواری آئی، قوم آدمی کو سوال کیتا لج پالا اتنا وقت کائنات کے اتنے گزارے دے، اللہ کی وحدانیت کی دعوت دیتی ہے، اپنی نبوت کے رسالت کا اعلان کیتے ہوئے، لوگوں کو کلمہ پڑھائے ہوئے، لوگوں کو اچھائیاں دا حکم دیتے ہوئے، ساری زندگی لوگاں دے اعمال ٹھیک کریں دے رہ گئے، مقصد کیا ہے وجہ کیا ہے؟ آپ نے فرمایا بس میرے تو میرے خدا دی ذات راضی تھی پوے۔ حضرت شیس نبی دیواری آئی، قوم من دے ہو سوال کیتا کہ بلا تساں جتنا عرصہ اللہ دی وحدانیت دی دعوت دیتی ہے، اپنی نبوت دی دعوت دیتی ہے، تہاڈا مقصد کیا ہے؟ چاہندے کیا ہے؟ آپ نے فرمایا میں ایو چاہنا میرے اوتے میرا خدا راضی تھی پوے۔ کہ بلا حضرت زکریا نبی دی قوم آئی، قوم آدھے سوال کیتا، حضرت زکریا نبی فرمایا میرے اوتے میرا خدا راضی تھی پوے۔ حضرت یحییٰ نبی الغرض آدم نبی کنو گن کے عیسیٰ نبی تک جتنے نبی کائنات